جیڑا کتب چوسے مفسر قرآن، جیڑا زبان چوسے مولا حسین، ہوڑ پتہ لگا جے منہ علی دائے زبان میرے نبی دیئے، منہ سیدہ کائنات دائے زبان میرے نبی دیئے، منہ مولا حسن دائے زبان میرے نبی دیئے، منہ مولا حسین دائے زبان میرے نبی دیئے۔ کسے پوچھیا جی حضور اے سارے ہم زبان کیوں جسان دے ہو؟ میرے نبی نے فرمایا کان کھول کے سن لو، اے میں کھڑنو پاکنے کل سارے دی کوئے گی کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے۔ جڑا بندہ شروع تو ہون تک نہیں بولے گا، ہون بولے گا حسین دی ماں مینو اگے بوا نہیں نظر آتا پیا، حسین دی ماں نبی دی دیئے محمد کرا اجے بھی پوچھ رہے حسین حسین کو دے لبیچ پلیا حسین راہے لبی دے چلیا جرا سیدہ نے ٹکر کھانا حلال کرو جی اہل بیت دا او پنجوا جی یہ آکھو اہل بیت دا او پنجوا جی یہ حجے بھی پوچھ رہے حسین آنکھو نا رسول نا بابا علی حجے بھی پوچھ رہے حسین فرماندہ 18,000 جویا حسین دے مر دے ہو جے کرمن دے او بیت رسولی آج خیمے تبو کیوں سر دے تشریف فرمانے حضور دی گود اندر دو شہزادے بیٹھے نے، ایک نو ابراہیم آندے نے، دوسرے نو مولا حسین آندے نے۔ ملک الموت آئے نے، توجہ رکھو حضرات، عرض کی دی سونیا تمہاں شہزادیاں بچوں ایک شہزادے دا ویلا قریب ہے، اللہ فرمانا ہے ایک دی روح لے کے آ جاؤ۔ ملک الموت عرض کی دی حضور ایک پاسے مولا ابراہیم بیٹھے نے، دوسرے پاسے آقا حسین بیٹھے نے، آقا حسین تیری عظمت تو صدقے جاواں۔ ملک الموت عرض کی دی سونا حکم ہوئے تمہاں شہزادیاں وچوں ایک دی روح دا حکم آ گیا ہے۔ میرے نبی نے تھوڑی دیر توقع فرمایا ہے، حضور نے فرمایا ملک الموت جے میں اپنا پتر ابراہیم دینا پھر میریاں اکھاں چ آنسو آن گے، جے میں حسین دینا پھر میری زہرا روے گی، جے میری زہرا روے گی تے پھر زہرا نو تکلیف ہوئے گی۔ میرے نبی نے فرمایا ملک الموت میرے پتر ابراہیم نو لے جاؤ، شالا کدی پتراں دا دکھ نہ ویکھو، کدی شالا پتراں دا دکھ نہ ویکھو۔ اے پتر تے میٹھے میوے ہوندے نے، میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے، اے میوہ تے نبیاں بھی منگیا کر کر یزر بہانے۔ فرمایا ملک الموت میرا
میرا پتر لے جاؤ. ہن سمجھے آقا حسین جی دے تو میرا نبی اپنا پتر قربان کرے. انہوں آقا حسین آندے نے او یزیدیو کتیو کیڑے پانیاں دیاں تمنا کر دے ہو. مولا حسین کسے یزیدی آندے نے حسین اج ویلائی ساڈے ہاتھ تے ہاتھ رکھ بیعت قبول کر لے. میرے نبی دے نواسے نے فرمایا او دنیا دے لالچی کتیو کیو جیاں گلاں پہ کر دے ہو. ایو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے. لٹی جائے چوک حسین دی اج پر میرے نانے دا زندہ اسلام لے جائے. ایک اللہ شیر علی دا اینے یزیدیاں واسل جہنم کر کے کھلوتا ہے. حضرات تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائی. بیعت یزید قبول نہ کی تھی تک آلے نبی دیاں شانہ. آدم پھر بھی جانا دتیاں ہونا بد بد غازیاں شیر جوانا.